السلام علیکم، کی حال ہے سجنو تے مترو تے بیلیو؟ میں آں سرما بھٹی تے تسی ویکھ رہے سرما بھٹی آفیشل۔ اچھا سجنو تے مترو تے بیلیو، لاہور آئے آں ڈی ایچ اے۔ اج ڈی ایچ اے اپنے مانو کول۔ مانو ادھر، مانو ادھر، مانو ادھر، مانو ادھر۔ اوہ دے، اوہ دے، اوہ دے، اوہ دے، اوہ دے، مانو کول، اپنے کول آیا، اپنے نی کول۔ تے راتی میں گیا سی ہاسپٹل تاں واسطے، تے ہاسپٹل گیا سی، اوہدی وجہ توں فیر راتی ادھے آنا پے گیا۔ ہن فیر انشاءاللہ میں چلنا واں، بس ناشتہ کرنا ہے، ناشتہ کر کے تے فیر اپنی مانو کولوں چلنا واں میں ہاسپٹل۔ تے انشاءاللہ جا کے دکھانا تہانوں۔ تے نالے مانو دی کوٹھی ویکھ لو، ویکھو، ایہہ مانو دی کوٹھی بنی ہے پوری، جتھے مانو کلی رہندی ہے۔ مانو ادھر، مانو ادھر، وہ دے، وہ دے، وہ دے، اوئے، اوئے، اوئے۔ لو انشاءاللہ چلنے آں ناشتہ کر کے، تے نالے منگوائی ہے بائیکی، بائیکی تے چلنے آں تے انشاءاللہ ہاسپٹل جا کے تہانوں ملنے۔ والدہ چھڈیا ایتھے، والدہ رات تے آیا سی تے ہن چھڈیا تے والدہ صاحب جا رہے نیں۔ تے انشاءاللہ چلنے آں فیر۔ میں وی آ گیا ہاسپٹل۔ تے ہن والدہ واپس جا رہے نیں۔ ایہہ ویکھو، ایہہ تھلے ہاسپٹل۔ تے انشاءاللہ ہن چلنے آں۔ صبح دے آئے آں، پہلے اوتھے گئے سسٹر کول۔ تے صبح دے آئے سی، انشاءاللہ جا کے بہنے آں تے فیر 12 وجے تک راؤنڈ ہو رہیا ڈاکٹراں دا۔ تے اس توں بعد انشاءاللہ ملدے آں۔ لو جی سجنو تے مترو تے بیلیو، بھائی آ گیا تے ہن میں جا رہیا واپس، کیونکہ میں 2 دن ہو گئے۔ میں کل دا آیا سی، کل 3-4 وجے دا میں آیا سی تے کل دا ایتھے سی۔ ہن 8 وج گئے تے ہن انشاءاللہ میں آ جانا۔ ویکھو، ایہہ کوریڈور ہے ہاسپٹل دا تے اج دا ایہہ ویکھو، ایہہ ہاسپٹل آ تے ہن ہاسپٹل نکل جانے آں۔ اللہ پاک کسے نوں ہاسپٹل لیاوے۔ تے ہاسپٹل قسمے اگلا بندہ بیمار ہو جاندا۔ میں کل دا ہاسپٹل آیا تے کل دا زکام تے بخار ہو گیا۔ بندے دی نیند نہیں نا پوری ہوندی۔ جیہڑے کم آپ کردے آپدے بچے دا۔ اوہدی وجہ توں بندہ فیر ڈسٹرب ہو جاندا ہے۔ تے تھوڑا باہر انشاءاللہ ہن اتھوں بہنے آں کدھر تے، میٹرو تے بہنے آں سدھا جا کے بتی چونک۔ تے بتی چونک توں انشاءاللہ فیر بہواں گے رکشے تے گھر۔ ہاں جی۔